اللہ اپنے نبی دی دعا بھی نہ منگے میں تے عام بندے دی وی گل کرنا بندے آ منگن والے دا کام ہے رب کولو منگ دے رہنا اگر دعا بالکل نہ نہیں ملنی جائے نہ قبول کیتی جائے بندے آ منگن والے آ تیری شان اندر منگتے آ رب دیا منگتے آ تیرے منگن تیری شان اندر کوئی فرق نہیں آندا تو تے تو رہا میں تے میں اللہ دا نبی وی اودی دعا وی اللہ نہ منے نبی دی نبوت والی شان اندر کوئی فرق نہیں پیندا میں مسئلے بھی سمجھنا ذرا نال نال اے دعا دا عنوان ہے جی میرے ویر ادھر ویکھو مثالاں ہور وی کافی ساریاں نے ایک مثال دے کے حضرت نوح علیہ السلام رب کول دعا کردے نے بات لمبی نہ کریے جدوں ایویں پتر سامنے ڈبکیاں کھاندا پیا ہے بیٹا سامنے ڈبکیاں کھا رہا ہے طوفان نو جان دے نہ بات لمبی نہ ہو جائے اللہ دے نبی آخدے سن بیٹا آ جا کشتی اندر سوار ہو جا بیٹا کہندا سی نہیں نہیں مینوں جودی پہاڑ بچا لے گا غیر اللہ تو مدد منگنے والا مشرک ہمیشہ اللہ تو علاوہ غیر اللہ دے سارے تک دائے موبائل تا سہارا صرف ایک اللہ ہی ہمارا موحد دا صرف اور صرف ایک کوئی سہارا کہندا صرف میرا اللہ ہی سہارا جی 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 اللہ ہمارا ہے اللہ کو لو منگدا ہے لیکن مشرک اللہ تو علاوہ جناب پہاڑاں دے آسرے تکی پیا پہاڑ مینوں بچا لے گا اللہ دے نبی آکھدے نے بیٹا اج اللہ دی رحمت بغیر کوئی نہیں بچ سکے گا ملیا میر پہاڑ بھی عذاب دے تھلے آ جان گے پانی چ ڈب جان گے الغرض بیٹا نہیں منتا پیا ہوں جسے ایویں پہاڑ تے چڑھ گیا بیٹا پا ہوں پانی تے فور تنور نے جوش ماریا اتروں اتو آسمان تو ہی پانی زمین تو ہی پانی پہاڑ دے اتوں دی پانی دی لہر گئی تے نال تھبیڑے دے تھلے آیا بس ڈبکیاں کھاندا پیا نال کشتی جا رہی ہے حضرت نوح علیہ السلام دی ویکھو پیغمبر دی گل من لوے تے کیڑی منت اللہ انہوں بڑا اجازت فرما دے وے ہاں جی اے جھکاؤ جھکن سب تو مخلوق ماری جیڑی سانو نظر آندی ہے نا ایویں ہوا جی طرح ماڑا جا اشارہ ہوئے پتہ نہیں لگتا کدھر گئی ہے یہ کیڑی بھی اپنے رب کولو منگ دی اللہ دے نبی دی کیڑی نے من لئی کیڑی توحید من دی ہے تے او اس کشتی چ سوار ہے سب تو پہلے تفسیراں والے لکھیا ہے کشتی اندر جدو لوگاں نو سوار کرنا شروع کیتا نا پوریا مخلوقاں نو جوڑا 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 بٹھا لو سب تو پہلے سب تو عاجزی کرنے والی مخلوق ایک کیڑی دی مخلوق نو بٹھایا گیا آہا اللہ اکبر اللہ اکبر تے جڑا اشرف المخلوقات نبی دا بیٹا ہے او اکڑ گیا کیوں جی تے نبی دا بیٹا ہونا نجات واسطے دلیل نبی دا فرما بردار بیٹا دس رہا سی نا محبت ہے جڑی او دا تقاضا ہے کہ نبی دی اطاعت کیتی جائے کیوں جی نبی دا بیٹا ہونا نجات واسطے کافی نہیں بلکہ نبی دے آنکھے لگنا نجات واسطے کافی ہے اللہ اکبر اللہ جی میرے پیارے بھائی ادھر ویکھنا ذرا بیٹا سامنے ڈبکیاں کھاندا پیا ہے حضرت پیارے نوح علیہ السلام اللہ دے حضور دعا کر دے ترس آیا آخر پتر سی نا پتر اللہ نے وعدہ کیتا سی کہ میرے نوح میں تیری آل نو بچا لواں گا حضرت نوح نے گل یہ تو شروع کیتی ہے کہندے نے ان ابنی من اہلی و ان وعدک الحق وأنت أحكم الحاكمين اللہ میرا بیٹا ہے سامنے غرق ہو چلے آئے تیرا وعدہ سی تو وعدیاں دا پکا ہے وعدے نبھان والا ہے اللہ تو آکھیا سی آلو بچا لواں گا اللہ نے فرمایا قال یا نوح انہ لیس من اہلک انہ عمل غیر صالح
فَاسْأَلْ لِمَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ اللہ تعالیٰ فرما دینے میرے سونے پیغمبر سونیا یہ تیرا تیری آل وچوں نہیں یہ تیری آل چو میں نو خارج کر دیتا ہے کہ جو انہو عمل غیر سالی یہ دا عمل تیرے نال دا نہیں ہے یہ تیری آل چو آل رسول چو انہو خارج کر دیتا گیا ہے